الحمد لله الحمد لله حمدا كثيرا طيبا مباركا الذي أرسل رسوله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه وأزواجه وأهل بيته وعلماء أمتي وأولياء ملته وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه السميع البصير صدق الله النبي العظيم وبلغنا رسوله النبي الوعد الأمين الكريم الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا تمام احباب مل کے پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله بابا سے بلند پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا رحمة الله ایک قسمت برات تے نصیباں دی گل اے جڑا اللہ رب العزت پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ صلوات و سلام دا نذرانہ پیش کر دے ہر ایک بندہ پیش نہیں کر سکدا وہی کر سکدا اے جے تے خدا دا کرم ہوندا اے سونے مصطفی دی نظر ہوندی اے ایک واری پڑھ لو بابا سے بلند دی گل شروع کریا صلوات و سلام علیکا یا سیدی یا رسول اللہ وعلا آلیکا و صحابیکا یا خاتم النبیین تمام تعریف و توصیف اللہ جل جلالہ دی ذات بابرکات واسطے جو کائنات دا خالق مالک رازق رب العالمین اور محب رحمت للعالمین ہے
درود و سلام حضور نبی مکرم شفیع معظم نور مجسم فخر آدم و بنی آدم سرور کون و مکان سید انسو جان سیاہ لا مکان یرتا بانشاہ خوبان سرنشین میں وشان سرخیل زہرہ جمالان صاحب علم نشرا شاہد ماتغا رازدار ماہو و معصوم آمینہ جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر انتہائی ادب احترام اور عقیدت دے نال پیش کرن تو بعد معزز و محترم سامعین و حاضرین بزرگ و دوست و نوجوان ساتھی و عزیز بچو اج دی اس سالانہ محفل پاک حضور نبی کریم روف الرحیم علیہ تحیت و تسلیم و صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذکر مبارک دے نام دے نال موسوم انعقاد پذیر ہے جناب محترم المقام واجب الاحترام فیض احمد بھٹا صاحب محمد ابو بکر صاحب دیگر احباب نے ہر سال دی طرح اج وی اپنے آقا حضور دی بارگاہ جدیے عقیدت و تبریق پیش کرن دی سعادت حاصل کی تھی برادر مکرم مزید مکرم حضرت مولانا حافظ محمد تصور صاحب آپ نے حکم فرمایا آج ہی حکم فرمایا تعمیل کر کے حاضر ہون دا اللہ رب العزت نے شرف نصیب فرمائے اللہ آپ دی میری حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے معراج محفل منا لینا بڑی بات ہے پر جڑا صرف عقیدہ رکھ لے کہ سونا اس مختصر وقت دے اندر اتنی عظیم سیر کر کے واپس تشریف لے آئے نے رب دی بارگاہ وچ وہ بھی محبوب ہو جاتا ہے کیونکہ موضوع معراج دے حوالے نال پہلے میں دو تین دفعہ حاضر ہوئے نہیں پتا کتنی دفعہ حاضر ہوئے تے اس جگہ تے میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے حوالے نال گفتگو کرن دا شرف حاصل ہوئے اج معراج مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال حافظ صاحب نے حکم فرمائے تے معراج عقیدہ بنا لینا ای بڑی گل ہے جس دے دل وچ یقین آ جائے کہ اللہ دے پیارے حبیب دلاں دے طبیب مدینے دے تاجدار انبیاء دے سردار سونے اللہ دے سونے یار ستائیس رجب دی رات نو مسجد حرام تو اقصا تک پھر ست آسمان سدرت المنتہا جنت و دخدا مشاہد آگے لا مکان عرش اولاد خدا دن الملاقات آپ کر کے واپس تشریف لے آئے نہیں یہ صرف عقیدہ بنا لو عقیدہ جس انسان دے ہوئے خدا دی نظر دے اندر بھی وہ انسان شان والا ہے سونے مصطفیٰ دی زبان دے اندر بھی وہ شان والا ہے اللہ دے قرآن دے اندر بھی وہ شان والا ہے بات عام نہیں جدو سرکار دو عالم نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وسلم واپس تشریف لے آئے معراج تو تے سرکار نے فرمایا سی جبریل اتنا عظیم سفر اور اتنے مختصر وقت دے اندر میں جدو واپس جاواں گا تے ابو جہل تسلیم نہیں کرے گا ابو لہب نہیں منے گا لوکی انکار کرن گے مذاق اڑان گے استہزاء کرن گے بھی اتنے مختصر وقت دے اندر کوئی اتنا طویل سفر کر کے کیویں آ سکدا ہے جبریل نے کہا جی یا رسول اللہ یا حبیب اللہ ہر کوئی انکار کرے گا پر مکہ پاک دی دھرتی تے ایک یار انجدا ہے جڑا آپ دا اقرار ہی اقرار کردا نظر آئے گا سارے انکار کرن گے لیکن ایک انج دے جبریل امین نے عرض کی تھی آقا ابو بکر جو ہے آپ بول دے جاؤ گے ابو بکر تصدیق فرمان ابو جال تے ابو لاب آئے جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے وما ینتق عن الہوا دی زبان ہلا کے ان ہوا الا وحی یوخا دے لب کھول کے اس سارا سفر بیان فرمایا کہ کس طرح میں تشریف فرما کیویں جبریل آئے کیویں جگایا کیویں لے کے گئے کیڑی کیڑیاں منزلاں تے پہنچیا اس سارا جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے سنایا دکھلایا تے ابو لہب نے کیا ابو جہل نے کیا اے کیویں ہو سکدا ہے کہ رات دے مختصر وقت دے
اندر یہ آمینہ دا لال عبداللہ دا درے یتیم اتنا طویل سفر تہ کر کے واپس بھی تشریف لے آون دوڑ دے دوڑ دے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے کول آئے کہندے نے ابو بکر اج تیرے کول ایک سوال پوچھنے فرمایا پوچھو کیا کوئی آدمی ایک رات دے اندر مسجد حرام تو اقصا تک جا سکتا فرمایا نہیں جا سکتا کوئی پہلے آسمان تک فرمایا نہیں جڑا حرام تو اقصا تک نہیں جا سکدا او سات آسمان کیویں کراس کر سکدے او سدرۃ المنتہا تے کیویں جا سکدے ابو جہل نے دل دے اندر خوشی محسوس کیتی کہ اج یار نو یار دے نال جدا کر دیاں گا اج محب نو محبوب دے نال جدا کر دیاں گا اج ایک غلام نو آقا دے نال جدا کر دیاں گا جے صدیق اکبر ورگا سردار محمد مصطفی صلی اللہ علیہ وسلم تو جدا ہو گیا تے سمجھا گے اسی بڑی کامیابی حاصل کر لیے ابو جہل دلوں خوش ہویا کہندے ابو بکر پتہ ہی اے کون کہندا ہے کہ میں راتوں رات گیا بھی ہاں راتوں رات واپس بھی آیا فرمایا بول تے سی ابو جہلا اے عقل تے نہیں مندی ذہن تے نہیں مندا بول کنے کیا ہے ابو جہل نے کیا تیرے یار محمد نے کیا ہے صدیق اکبر نے فرمایا او سنیا میں محمد محمد عربی دی زبان چو نہیں سنیا ابو جہل تیری زبان چو ہے پر میں ابو بکر تصدیق کردا جو مصطفیٰ نے فرمایا ہے سچ فرمایا ہے اے زمین پھٹ سکدی ہے آسمان ٹوٹ سکدا ہے سورج چن ستارے روشنی چھوڑ سکدے نے پر سونے دی زبان چو نکلیا لفظ کدے غلط نہیں ہو سکدا کمال کمال تصدیق سنیا کافر کولو سنیا دشمن رسول کولو سنیا دشمن رسول کولو تصدیق سونے رسول دی کر دی ابو جہل نے نہیں منیا واقعہ معراج تے ایمان نہیں رکھیا یقین نہیں کیتا ابو جہل قیامت تک واسطے زندیق بن گیا تے مولا علی شیر خدا فرمانے نے ابو بکر منی آئے مفسرین کرام نے والذی جا بس صدق و صدق ابھی دے تحت لکھیا فرمایا ابو بکر نے تسلیم کیتا ہے رب نے فرمایا سونا یار اج ابو بکر نو صدیق اور کوئی نہ کہ میں خدا نام ابو بکر دا صدیق رکھے آئے علی پاک نے فرمایا ان اللہ سما کا صدیق ابو بکر ہوئے جدا صدیق نا سنی بریلوی نے نہیں رکھیا سونے خدا نے علی پاک نے فرمایا سونے خدا نے رکھے تے معلوم ہویا جڑا عقیدہ عقیدہ معراج دا یقین دل دے اندر کرے او میرے رب دی بارگاہ دے اندر اے مقام پوندا ہے کہ اللہ تبارک و تعالی جبریل نو بھیج کے اس دا لقب صدیق رکھ دے نے اج صدیق ورگا تے کوئی نہیں ہو سکدا لیکن قیامت والے دن انہاں دی غلاماں دی صفہ دے اندر بھی اگر شامل ہو گئے تے اپنی قسمت تے مقدراں تے ناز کرنا وہ اتنی شان والے نے لیکن بنیادی طور تے جو بات میں عرض کرنا چاہندا سی وہی کہ معراج عقیدہ اتنا بھلا ہے صرف دل چ ہوے تے اے مقام مل دے تے جڑا محفل سجا لے جڑا محفل وچ آ جائے جڑا محفل سن لے جڑا اے ذکر سن لے جڑا اے ذکر کر لے صرف دل وچ رکھے او اے مقام پاوندے جڑا گلی گلی چرچا کردا ہوے رب او نوں کتنا مقام عطا فرمائے جو چند کلمے تلاوت کرن دا شرف حاصل کیتے میرے اللہ نے فرمایا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى پاک ہے وہ ذات جن نے سیر کرائی بعبده اپنے خاص الخاص بندے نے ليلا رات دے مختصر وقت دے اندر من المسجد الحرام مسجد حرام تو الى المسجد الاقصى مسجد اقصى تک
الذي باركنا حوله ومسجد اقصى جس دے ارد گرد اسی برکتاں رکھیاں نے لنوریہ من آیاتنا سیر اس واسطے کرائیے کہ یار نو نشانیاں وکھانا مقصود اے اگے لائٹ جلدی پی پچھلے بندے نظر نہیں اوندے میں سمجھنا شاید پیچھے بیٹھا کوئی نہیں سبحان اللہ کسو تے انہاں دے پتہ چل سی کوئی بندہ پیچھے بیٹھا ہویا ہے ماشاءاللہ بیٹھے تے دیوار تک انہو هو السمیع البصیر و ذات سمیع بھی ہے بصیر بھی ہے میرے اللہ نے قرآن مجید کے اندر فرمایا سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اچھا پہلا کلمہ جڑا میرے اللہ نے ذکر فرمایا وہ ہے سبحان سبحان دا معنی او ذات جڑی ہر نقص تو پاک ہو ہر کمی تو پاک ہو ہر عیب تو پاک ہو کسی نقص اور کسی کمی دی جس ذات وچ گنجائش نہ ہوے اس ذات نو سبحان کہندے نے تے اے ذکر ہو رہے ذکر معراج میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سفر معراج دی بات ہے میرے آقا دی عزت دی بات ہے عظمت دی بات ہے شان دی بات ہے مولا ذکر شان مصطفیٰ دا ہے تے ابتدا اپنے نام تو کیوں فرما رہا ہے ہونا تے چاہی دا سی پاک پاک ہے وہ ذات جو لے گئی ہے جنہیں سیر کرائی اس دی جگہ تے ہونا ہی چاہی دا سی او سونا بڑی شان آلا ہے جڑا راتوں رات انہی سیر کر کے آئے لیکن میرے اللہ نے سبحان دا لفظ ذکر فرمایا فرمایا پاک ہے او ذات یعنی میں پاک ہوں یا الہ العالمین اپنا ذکر کیوں فرمایا فرمایا گیا یار پر کائنات والیاں نو دسنا چاہنا کوئی کہے گا جی خواب وچ گئے نہیں کوئی کہے گا روح گئی ہے جسم نہیں گیا کوئی بالکل انکار کرے گا یہ ہو نہیں سکتا کہ اتنے مختصر وقت دے اندر کوئی اتنا لمبا سفر طے کر کے آئے رب نے فرمایا سبحان الذی اسرا پہلے اپنا ذکر کر کے کائنات والیاں نو دسنا چاہنا میرے محبوب تے انگلی نہ اٹھانا تانو تشریح دے دیر نہ برسانا میں اعلان پیا کرنا او ذات جیڑی ہر عیب تو پاک ہر نقص تو پاک ہر کمی تو پاک او ذات اعلان کر رہی ہے اے نہ ویکھنا گیا کون ہے اے ویکھنا لے کے کون گیا ہے سبحان اللہ سیر کرائی تے میں اللہ نے تے یا تے منو کہ میرے کوئی نقص میرے کوئی کمی ہے میری قدرت دے اندر نعوذ باللہ کوئی کمی ہے جی اگر کمی نہیں میں ہر چیز تے قادر ہاں جی میں نو قادر قدیر من دیو تو پھر میرے یار دے معراج نو بھی من لو سی معراج اک راز محبتاں دا تے نہیں سی سمجھ وچ آن والا صدیا طالب گیا مطلوب اوتھے تے جبریل سی لے جان والا حالانکہ سبحان اللہ دی اسرا بے عبدی وچ رب نے فرمایا میں لے کے گیا ادھر شاعر نے لکھیا ہے کہ جبریل سی لے جان والا تے جبریل اپنی طاقت تل نہیں لے کے گیا جبریل نوکر بن کے لے کے گیا صدیا طالب گیا مطلوب اوتھے تے جبریل سی لے جان والا بازے آنکھ دے نے بنا دروازیاں دے کیویں گیا ہو عرشاں دے جان والا ابر عقل دا ایتھے دخل کیے او جانے جان والا یا لے جان والا سبحان الذی اسرا اسرا دا کی میں نے مفسری نے لکھے تفسیر قرطبی ابن کثیر تبری اور مفسر نے لکھے اسرا دا معنی سیر اللیل رات نو سیر کرنا رات نو
آلا سہران دن نو ہونیاں نے رات نو بھی کدے کوئی سہر کرن گے سہر دن نو ہوندی ہے پر رب نے رات نو بلا کے دسے یاراں نال سہران رات نو اسرا بعبدہ سیر اللیل رات دا چلنا بعض نے ترجمہ کیتا ہے کر دینے علماء کرام از کہ اللہ پاک لے کے گئے تے ہوندا ہونا سی عربی دے اندر سبحان الذی اذهب بعبده کہ اپنے خاص الخاص بندے نو لے کے گیا رب نے اسرا فرمایا جے وچ سیر دا معنی پایا جاندا ہے پاک او ذات جنے سیر کرائی لے کے جانا اور ہوندا ہے تے سیر کرانا ہور ہوندا ہے لے کے جانا تے بائے آرڈر بھی کسے نو لے جایا جا سکدا ہے حکم دے کے بھی لے جایا جا سکدا ہے مجبور کر کے بھی لے جایا جا سکدا ہے بائے فورس بھی لے جایا جا سکدا ہے بائے آرم بھی لے جایا جا سکدا ہے بھئی چل میں تینوں حکم دینا جیڑا حکم کر کے لے جایا جائے مجبور کر کے لے جایا جائے اس وچ سیر ہن بندے نال کڑیاں لگیاں ہون سیف الملوک جھیل تے کھڑا ہوئے آ بھئی سیر کر پولیس والے دا نال ہون مریدیاں پہاڑیاں او سیر نہیں ہونی او سائیں مجبور کر کے لے گئے طاقت دینا لے گئے صرف لے جان دی بات نہیں فرمایا اسرا بعبدہ میں یار نو مجبور کر کے نہیں لے گیا مجبور کرا ہاتے سیر کا دی حکم نے واتے سیر کا دی یار نو مجبور کر کے نہیں محبوب سمجھ کے اپنے کول بلایا ہے مجبور کر کے بلایا جائے تو پھر سیر نہیں ملتی اسرا بے عبدی ہی اچھا ایتھے رات دا ذکر اگے بھی لیل دو رات آ گئی ہیں دو جگہ تے رات دا ذکر فرمایا بے عبدی ہی اپنے خاص خاص بندے ہن اس جگہ تے کئی لوگاں دا ذہن اس طرف جاندے جی سرکار نور نہیں جی نور ہوندے تے اللہ پاک فرماؤندے سبحان الذی اسرا بنوری اللہ نے بنور ہی نہیں فرمایا اللہ رب العزت نے فرمایا بے عبدی ہی اس واسطے سرکار نور نہیں عبد نے بشر نے اسی کیا بشریت دا تے انکار نہیں کردے لیکن اگر اس جگہ تے عبدیت دا ذکر ہے تے دوسری جگہ تے میرے نبی دی نورانیت دا بھی ذکر ہے قد جاکم من اللہ نور ودائیاً اللہ بزنہ وسراجاً منیرا مثل نور ہی کمشکات فیہا مصباح المصباح فی زجاجہ اس دے اندر بھی نور تو مراد علماء نے سرکار دی ذات لئی بہت سارے مقامات نور دا ذکر ہے اس جگہ تے عبد کیوں ذکر فرمایا امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر شریف نے اندر آپ ذکر فرمانے نے اس جگہ تے عبد ذکر اس واسطے میں اللہ نے فرمایا جدو محبوب تے محب دی ملاقات ہوئی ہے طالب تے مطلوب دی ملاقات ہوئی ہے محبوب تے عبد دی ملاقات ہوئی ہے میرے رب نے پوچھا ہے میرا سونا یار اج تو میرے گھر آیا ہے تشریف لے آیا ہے اج میرے کول تشریف لے آیا ہو تے جدو یار یار تے بوئے تے آئے کدے ایک واری آوے دل دے اندر کہنا ہے اج میں تینوں کیڑے لقب دے نال یاد کرا اج تو ساڈے ویڑے چنگ چڑھایا ہے اج تے آسماناں دا تارا اترایا ہے اے میرا سونا نبی اج میرے عرش تے تشریف لے آئے اج دسو نا میں تانوں کس نام دے نال یاد کرا اج میں بدو ہام کھڑے والا کہہ کے پکارا یا ولال زلف والا کہہ کے پکارا یا مازاق دے کاجل والے نینا والا کہہ کے پکارا یا تہادی نورانی پیشانی والا کہہ کے پکارا اے میرا سونا نبی اج اپنے لب ہلاؤ اج جو فرماؤ گے میں اللہ تھانو اسی نام دے نال یاد فرمایا پیار نال بول دیو سبحان اللہ ذرا میرے اللہ نے پوچھیا سونا کس نام دے نال یاد کرا اج نبی کہہ کے پکارا یا رسول کہہ کے پکارا اج شاہد کہہ کے پکارا یا مبشر کہہ کے پکارا اج داعیاً اللہ کہہ کے پکارا یا سراج منیرا کہہ کے پکارا اے میرا سونا نبی بما اشرف کا یا محمد امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے لکھیا رب نے فرمایا سونے اج کیڑے لقب دے نال تینوں یاد کرا اج کس نام دے نال تینوں یاد کرا میرے آقا نے عرض کی تھی بنسبتی الیک ملنا ابو
آقا نے عرض کیتی یا الہ العالمین میں فرش تے ہاں تے توں ودوہا پکار دیں واللیل اذا سجا فرمان دیں یا ایوہ المزمل فرمان دیں یا ایوہ المدسر فرمان دیں تیرے کول آیا تے دل کر دے اج انہی کہہ دے اے آمینہ دلال تو میرا خاص بندہ بن کے تشریف لے آیا عاجزی دی وجہ تو تزلل اور انکساری دی وجہ تو پہلی گل نورانیت دا انکار نہیں جے سونا عرض کردا یا الہ العالمین اج مینوں نور کہہ کے پکار رب فرما دیندا سبحان الذی اسرا بنورہ رب نے نہیں فرما کیوں یار نے عرض نہیں کیتی یار دی گل رب نے مننی ہے او تو کہنے سونا نور نہیں عبد ذکر ہوئے میں کہنا رب نے عبد ذکر کر کے دسیا ہے سونا عرش تے آوے تے پھر بھی سونا خدا یار دی رضا نو محبوب رکھدا ہے جی میں سونا خوش ہوئے او میں رب خوش ہوتا ہے سبحان اللذی اسرا بعبدی تے علامہ اقبال رحمت اللہ علیہ کلندری لاہوری فنا فی الرسول عاشقی رسول آپ نے نچوڑ دسیا انہوں نے فرمایا عبد نو تسی کی سمجھ دے ہو عبد جی بندہ ہے فرمایا سارے آدم علیہ السلام و سلام دی اولاد عبد نے حضرت سیدن آدم علیہ السلام دی اولاد عبد نے لیکن فرمایا عبد اور عبدہو دے اندر فرق ہے اسی کلمہ پڑھ دیں اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہو ورسولہ فرمایا عبد اور عبدہو دے اندر فرق ہے کی فرق ہے عبد دیگر عبدہو چیز دیگر اے نہیں فرمایا کہ عبد اور عبدہو برابر نے فرمایا عبد دیگر عبد اور شے و عبدہو چیز دیگر عبدہو اور شے اے اقبال دس عبد تے عبدہو دے درمیان فرق کیے فرمایا بڑا فرق ہے زمین تے آسمان دا فرق ہے ای سراپا انتظار او منتظر عبد او ہوندا ہے جڑا ہر لمحہ رب دی رحمت دا انتظار کردا ہے تے عبدہو او ہوندا ہے جدا انتظار کائنات دا خالق فرمایا کردا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حاضری نعرہ غوثیہ سبحان الذی اسرا بعبدہ لیلا ہن پیچھے اسرا دا معنی وی سیر اللیل رات نو سیر تے لیلا پھر دوبارہ رات اور اللہ رب العزت دا کلام فضول نہیں ہوندا نعوذ باللہ معاذ اللہ حکمت ہوندی مولا ایتھے کی حکمت ہے فرمایا پیچھے رات دے چلن نو ویکھ کے کوئی اے نہ سمجھے کہ کدھرے سونا ساری رات سیرا کرتا ہے اگر صرف اسرا ذکر کیتا جاندا رات دا مانا جانے کہ رات نو سیر کیتے مولا لیلن دا تذکرہ کیوں فرمایا ہے فرمایا لیلن اس واسطے ذکر کیتا ہے تاکہ ذہن دے اندر آن والا مخالطہ ختم ہو جائے لوگ سمجھ سکدے نے کہ ادھر سورج غروب ہویا ہے ادھر مدینے والے دی سیر دا آغاز ہویا ہے سونا مسجد حرام تو اقصا تک گئے نے ساری سیر فرمائی ساری رات آمین دا لال سہرا کردا رہا ہے فرمایا اس مخالطے نو ختم کرن دے واسطے اگے لفظ ذکر فرمایا لیلن اور لیلن دے تے جڑیاں دو زبانیں انہوں تنوین کیا جاندا ہے تنوین عربی زبان دے اندر قاعدے دے اندر التنوین للتقلیل جس کلمے تے تنوین آ جائے او قلت تے دلالت کردا ہے او تھوڑے ہون تے دلالت کردا ہے او محدود ہون تے دلالت کردا ہے رب نے لیلن ذکر کر کے اتے دو زبرہ لگا کے دسیا ہے میرا سونا ساری رات سیر نہیں کرتا رہا اتو سورج غروب ہونے تو لے کے طلوع صبح تک میرا نبی سیر نہیں کرتا رہا کدے ذہن دے اندر بات نہ لے آیا کہ ساری سیر ساری رات جاری رہی ہے فرمایا نہیں نہیں اے ساریاں سیراں کر کے میرا نبی واپس تشریف لے آئے اتنا تھوڑا وقت لگا
ہے جس دروازے چو نکلے میں اس دروازے دی کنڈی ہلدی پئی ہے جس پانی نال وضو فرمایا ہے او پانی چلدا پیا ہے جس بستر تے تشریف فرما سن بستر وی اندے دا اندے کرم موجود ہے سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام یہ سفر شروع ہوا مسجد حرام تو جتھے ایک پڑھیے تے لاکھ نماز دا سبب اللہ رگنو نصیب فرمائے آمین آ چھوڑو ہو سکدا آمین آکھن دے صدقے سن اپنے گھر بلا لے آمین تے شروع ہوئی ہے مسجد حرام تو سیر تے دنیا دی سیر دا اختتام فرمایا ال المسجد الاقصا مسجد اقصا تک جتھے ایک پڑھو تے 50,000 دا سبب اللہ پاک اس نو نا اسرائیلی یہودیاں تو محفوظ فرمائے بیت المقدس اللہ پاک نے فرمایا اتھوں تک سیر ہوئی تے مسجد اقصا دی پھر میرے رب نے مزید وضاحت فرمائی صفت بیان فرمائی کہ اس مسجد نو کیوں چنیا اللہ پاک چاہندے تھے مسجد حرام تو ڈائریکٹ براق آسمان نام چل پہ ابتدا فرمائی چل دے چل دے چل دے مسجد اقصا تک پہنچے اس مسجد نو چنیا کیوں رب نے فرمایا اس واسطے کہ الذی بارکنا حولہ توجہ ہے نا میرے یار گل سمجھ آندی پئی ہے فرمائے مسجد اس واسطے چنی ہے کہ اس دے ارد گرد اسا برکتاں رکھیاں نے مسجد اقصا ہوئے الذی بارکنا ہم نے برکتیں رکھی حولہ اس کے ارد گرد او برکتاں کی نہیں مفسرین گرام نے ذکر فرمایا الزروع زری کھیتیاں باغات و ثمار پھل اور تیسری چیز علامہ قرطبی رحمت اللہ علیہ نے بھی تفسیر قرطبی دے اندر اور تبری دے اندر علامہ تبری رحمت اللہ علیہ نے بھی ذکر فرمائی کہ برکتاں کیڑیاں جنہاں برکتاں دی وجہ تو رب نے مسجد اقصا جی یار نو بلایا ہے فرمایا الذی بارکنا حولہ وبمن دفنا حولہ من الانبیاء والصالحین میرے اللہ نے فرمایا برکتاں کی نے مفسرین کرام نے ذکر فرمایا بمن دفنا حولہ اللہ نے چیزاں نو برکت قرار دیتا ہے انہاں ہستیاں نو انہاں ذاتاں نو جنہاں نو دفن کیتا گیا ہے اس مسجد اقصا دے ارد گرد کون دفن ہوئے نے فرما من الانبیاء والصالحین اے مسجد اقصا دے ارد گرد نبیاں دے وی مدار نے اللہ دے ولیاں دے وی مدار نے غوثا کتبہ دے مدار نے اللہ دے پیاریاں دے مدار نے میرے رب نے گویا اعلان فرمایا ہے جتھا اللہ دا ولی آرام فرما رہا ہے او شرک دا اڈا نہیں ہوندا میں خدا دی برکت دا مرکز ہوندا ہے جتھے اللہ دا پیارا آرام فرما رہے ہوئے او خدا دی محبت دی برکت دا مرکز ہوندا ہے اللہ دی بارکنا دسے کہ برکتاں کی نہیں برکتاں انبیاء اور اولیاء دے مزارات تے شرک دے اڈے کیویں ہو سکدے نے جنہاں نوں رب برکت قرار دے وے الذی بارکنا ہونا ہو تے رب نے مسجد او چنی ہے جس مسجد دے نیڑے نیڑے مزار نے جس مسجد دے قریب قریب اللہ دے پیارے آدھے مدار نے مسجد میں نے اللہ نے چھوئی ہے میں نہ سونا مسجد نبی تو تشریف لیا دنیا دی اندر جو میرا جو زمین تو زمین تک اس دا نقطہ اختتام میں ایسی جگہ رکھنا چاہنا وا جس مسجد دے ارد گرد میرے پیارے آدھے مدار ہو جانا ہون گے تاکہ قیامت تک آن والے تھوڑے غلاماں نوں پتہ چلدا رہ جائے مزاراں تے جانا حرام نہیں آمینہ دلہ کی سنت
اونا مسجدہ میں نماز پڑھنا سرکار دی سنت ہے جنہ مسجد بلکہ صرف سرکار نہیں ایک لاکھ تے کموں بے 26000 نبیوں نو بھی رب نے اتھے جمع فرمایا اسرا بی عبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير فرمایا اے سیر ہوئی کیوں تاکہ اپنے حبیب صلی اللہ علیہ وسلم نو اپنیاں نشانیاں دکھلائی ان نشانیاں کے سفر ساریاں جنیاں نے او آیات پھر فرمایا انه هو السميع البصير بلا شک و شبہ وہ سمیع بھی ہے اور بصیر بھی ہے سمیع اور بصیر کیڑی ذات علماء مفسرین نے ذکر فرمایا کہ ہو ضمیر خدا دی طرف بھی لوٹ رہی ہے اور سونے مصطفیٰ دی طرف بھی لوٹ رہی ہے کیوں جی پیچھے سبحان خدا دا ذکر ہے بے عبدی ہی سونے مصطفیٰ دا ذکر تے انہ ہو دی ہو ضمیر عبدی ہی دے نیڑے ہیں لیکن دو ایک قول کیتے گئے اس تو مراد خدا بھی ہے اور اس تو مراد سونا مصطفیٰ بھی یعنی اللہ نے فرمایا میں بھی سمیع میرا حبیب بھی سمیع ہے جی اللہ دا قرآن فرمائے میں سمیع میرا حبیب سمیع شرک نہ ہوئے تھی سنی کہہ لوے خدا عالم الغیب مصطفیٰ عالم الغیب تے شرک کے میں ہو سکتا ہے رب نے فرمایا انہو ہوا سمیع البصیر میں بھی سمیعہ میرا حبیب بھی سمیعہ میں بھی بصیرہ میرا حبیب بھی بصیرہ مولا کس طرح فرمایا شبے معراج ویکھو جدو یار دی یار دے نال ملاقات ہوئی ہے سمیع کہندے نے سنن والے نو فرمایا میں خدا بھی سنن والا میرا سونا مصطفیٰ بھی سنن والا جدو عرش اولا تے مقام اوعد ناتے سونا کملی والا تشریف لے آیا ہے تے فرمایا سونا بولدا ہے میں خدا سنن والا پیار نال بولو نا سبحان اللہ سونا بولدا سی میں خدا سندا سی میں سمیع ہویا تے جے میں بولدا سی تے مصطفیٰ میں بولدا مصطفیٰ سن دے میرے مصطفیٰ سمیع ہو گئے بصیر ہے دیکھن والا فرمایا یار سامنے سی میں خدا محبوب دے جلوے ویکھدا رہیا میں بصیر ہو گیا کہ میرا محبوب میں خدا دے جلوے ویکھدا رہیا محبوب بصیر ہو گیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری شان مصطفیٰ انہ ہو السمیع البصیر رب نے سمیع اور بصیر انسان نو بھی فرمایا وجعلناہ سمیعا بصیرا قرآن مجید اندر انسان نو بھی فرمایا سمیع تے بصیر بنائے رب بھی سمیع ہوئے تے تو تے میں بھی سمیع ہوئی ہے تو تے میں سمیع رب سمیع شرک نہیں ہوندا تے جے آمنہ دا لال تے رب دو میں سمیع ہوندے شرک میں ہوتا برادران گرامی قدر اے اللہ نے اپنی صفتاں فرق کی اے شرک والا موضوع نہیں ورنہ میں ڈیٹیل نال عرض کردا فرق یہ ہے اسی سمیع اپنے آپ نہیں ہو سکدے سنن والے اپنے آپ رب نے کسے نو سنن دی طاقت عطا فرمائی ہے کینو طاقت عطا نہیں فرمائی رب آپ ہی سن دے کسے دا محتاج نہیں اسی سنن والے ہاں پھر سنے رب دے محتاج اللہ عالم الغیب اللہ نو کسے نے پڑھایا نہیں تے سونا عالم الغیب تاں بنے ہیں جے رب نے الرحمن و علم القرآن قرآن پڑھایا ہے پڑھن پڑھان والا برابر نہیں ہو سکدا سی برابری دے قائل ہی نہیں کہ خدا دے برابر کوئی ہے واقعی معراج اللہ پاک نے حکمتاں بہت ساریاں نے اگر حکمت تے بات کیتی جائے ڈیٹیل نال اگر اس صرف آئے مبارکہ جو میں پڑھی بہت سارے اس دے اندر نکات نے پوائنٹ نے جڑے وقت دے مد نظر رکھ دیا میں درمیان جو معذوف کر گیا حذف کر گیا تاکہ کوئی چند گلاں واقعی دیاں عرض کر سکیے واقعی معراج دیاں حکمتاں کیوں کرایا اللہ بڑیاں بیان کیتیاں جا سکدیاں
ایک اے بھی ہو سکتی ہے کہ اللہ پاک نے چاہیا اتنی دنیا آدم علیہ السلام تو لے کے اج تک میں نے من دی آئی قیامت تک منن گے میری توحید دا اعلان کرن گے پر میں نے ڈٹھا کسی نہیں سن کے منے کوئی تے ہوئے جڑا ویک کے مندا ہوئے تے لوکاں نوں دس چھوڑے کہ میں سن کے منن والا نہیں میں ویک کے منن والا بہت ساری اللہ رب العزت اس واقعے دے اندر حکمتاں نے لیکن آؤ رب نے فرمایا جبریل جا ذرا میرے یار نو لے کے مولا کیویں جاواں ایویں جا کے لے آؤ فرمایا نہیں جدو عالی شان عظیم ذات نو بلایا جانا ہے تے پھر کوئی پروٹوکول گاڑی وغیرہ بھیجی جانی ہے جا میرے حبیب نو لے کے آ لیکن سواری جنت چوں لے کے گا براق نو کیویں منتخب فرمایا جبریل امین نے علیحدہ ویسے ایک روندا ہے تے اونوں چنے ہیں جبریل جبریل نے براق نوں لیا مولا ہن جاواں فرمایا نہیں جبریل ہن وی نہ جا نال چار فرشتے نال لے کے جا جبریل میکائیل اسرافیل عزرائیل مولا دیکھ میں آ تیسرے دور تین نے تیسرے تین نے فرمایا نہیں صرف تیناں نال وی بات نہیں بنے گی ہن ہر ایک اپنے نال ستر ستر ہزار نوری ملائکہ نوں لے کے جاؤ مولا کی گل تیرے یار نوں لے کے آنا ہے فرمایا میں چاہنا وا جاؤ لیکن جان تو پہلے یاد رکھی آسمان نو فرشتیاں کو سجوا دے آسمان تے جھنڈیاں لگوا دے آسمان نو موٹر تے ممبر کر دے آسمان نو زینت آراستہ ہو پہ راستہ کر دے جبریل نے حکم دیتا ہے آسمان آراستہ تے پہ راستہ ہوئے نے اور لیکن فرشتے پوچھ دے نے جبریل کی گل ہے اج پھر آسمان سجا من دا حکم کیوں پیا دینا ہے ایک واری پہلے بھی آسمان سجائے گئے نے ایک واری پہلے بھی جنت مہکائیاں گئیاں نے ایک واری پہلے بھی آسمان نو زیب زینت دے نال آراستہ تے پہ راستہ کیتا گیا ہے اج پھر دوبارہ کیوں حکم ملیا ہے جبریل آج پھر کیوں آسمان نو سجایا جا رہا ہے جبریل امین بول دے نے پہلے کدوں سجایا نے کہنے لگے جدو اللہ دے حبیب سیدہ آمینہ دی جھولی دے اندر تشریف لے آئے نے بارہ ربیع الاول دی سیاست ہو سہر نو اس وقت بھی رب نے فرمایا سی میرا یار فرش تے تشریف لے آ رہا ہے اس واسطے اج آسمان نو سجا دیو اج چڑیاں تے جھنڈے لگا دیو اج زیب و زینت دے نال راستہ تے پہ راستہ کر دیو اس وقت جبریل اسی آسمان سجائے ہیں اج کی گلے آج پھر فلک کیوں سجایا جا رہا ہے آج فلک پھر کیوں سجایا جا رہا ہے جبریل بول دے آج بھی سجاؤ کیوں محمد کو بلایا جا رہا ہے محمد کو بلایا جا رہا ہے تے جبریل تے فرشتیاں نے دسیا سوہڑا فرش تے آوے آسمان تاوی سجدے نے سوہڑا عرش تے جاوے آسمان تاوی سجدے نے آسمانہ نو سجایا گیا پھر براق لے جایا گیا جدو میرے آقا صلی اللہ علیہ وسلم دے در اقدس تے پہنچا ہر بات تے بڑیاں بڑیاں گلاں نے سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت ام میں آنی دے گھر عتیم دے اندر یہ اپنے در دولت اتنی روایات مختلف ملدیاں نے ام میں آنی دے گھر سرکار تشریف فرمانے جاگ دے بیٹھے گھر تشریف فرمان آرام فرما رہے تے سونا نبی او عظیم نبی نے جڑی راتی اتنا جاگ دے سن کھلو کھلو کے عبادت کر دے سن خطا تورمت قدماؤ میرے محبوب دے پیر مبارک سوج جایا کر دے ان ورم آیا ہے اتنا قیام فرما دے سن رب فرمان دا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا سونا اتنا نہ کھلوتا کر کچھ گھٹ کر لے عبادت میری کرنی قیام میرے سامنے
تسبیح و تحمید میری مولا ذکر حبابیب ذکر تے میرا کرنا ہے نا مینو راضی کرن واسطے کرنا ہے تے ساری ساری رات قیام نہ فرماؤ کہ آپ تے پاؤں مبارک تے ورم آ جائے کچھ آرام بھی کر لیا کرو آپ تے پیر مبارک تے ورم آئے میں رب نو گوارا نہیں ساری کائنات دیا مومنان حکم ہے اذکر اللہ ذکرن کثیرا اور دیر تو دیر ذکر کرو پر مومنا دی سرکار لوگ میں سونا کچھ تھوڑا کر لے میں رب پھر بھی تیرے تیرا لی ہو جاوا آج دماغ خراب آکھ دے نسی نبی جائیں ہمیں آکھے تو نبی برگا کمیں ہو سکتے ہیں تینوں تے آکھے دیر تو دیر ذکر کر تے نبی دی باری ہی سونے ہاں دیر نہ کر کچھ تھوڑا کر لے اچھا او سرکار جلے ساری ساری رات جا کے عبادت کر دے جنہاں دے پاؤں مبارک متورم ہو جایا کر دینے ورم آ جانا ہے اج کی کیفیت ستا بھی دی رات چادر تان کے آرام فروا رہے جڑے ساری رات جاگ دینے اج آرام فرما رہے ہیں اور کتب سیر دے اندر آئے سون دا طریقہ ہے ہوندا ہے بندہ پہلے پیر ڈکدا ہے پھر گھٹنے پھر بطن سینہ آخر تے منہ تے سر سرکار آرام فرما رہے ہیں جبریل امین آئے لیکن جگایا کیوں پہلے میں وہ عرض کر لما اندر گیا جبریل کی سید الملائکہ نے نوریاں دے سردار نے میرے آقا آرام فرما رہے ہیں صرف آرام ہی نہیں میرے نبی نے اندروں کنڈی بھی لائی ہوئی سونے نبی نے کنڈی بھی لائی ہوئی آرام فرما رہے نے تے میں کہنا وا او میرا سونا نبی جڑا ساری ساری رات جاگ کے اللہ دا ذکر کر دے نے اے میرے نبی دی نیاز ہے تے ستاوی دی رات تو کنڈیاں لا مار کے اے آرام فرمانا اے میرے نبی دا ناز ہے او سونے نبی دی نیاز اے ناز وہ عاجزی تے ان کے ساری اج اپنا مقام میرے آقا ویکھنا چاہندے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم ناز دا اظہار کر دے نے جبریل کہندا ہے مولا دروازے تے دستک دے لوا کنڈی کھڑکا لوا باہروں آواز دینا فرمایا جبریل نہیں میرے یبی میرے یار دی میرے سونے نبی دی آواز تو آواز اچھی ہو جائے تو میں تے عمل ضائع کر دینا کی ہوا جے تم ملائکہ دا سردار سدرت المنتہا دا رہشی نوریاں دا سردار جتنا بھی تینوں مقام حاصل ہے پر میرے یار دا مقام حاصل ہے تو دروازے تے دستک دے گا میرا سونا نبی اٹھے گا چار قدم چل کے دروازے تک تشریف لے آن گے کنڈی کھولن گے میں رب نو اے وی گوارا نہیں میرا یار جبریل واسطے چار قدم بھی ٹر گیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر شان مصطفیٰ مقام مصطفیٰ مولا کیویں جگاواں جے دروازے تے دستک دین دی اجازت نہیں صحابہ کرام اتنا پیار کردے سن کدھرے سرکار اندر تشریف فرماون انگوٹھیاں دے ناخ نہ نال دستک دیندے سن جدو یہ آیت نازل ہوئی لا ترفعوا اصواتکم فوق صوت النبی جبریل نے عرض کی تھی مولا کیویں جاواں فرمایا جویں مرضی جا پر اج اپنے آپ نو چھوٹا کر کے جائیں مولا میرے 600 پر نے فرمایا چھچو سوراخ کر لے اندر داخل ہو جا یا الہ العالمین میں اتنی لمیاں پر حوالا میرا ایک پر کھلیا ہوئے زمین و آسمان دے حاوی آ جائے میں اس چھوٹے جے اس چھت کو کیویں داخل ہو سکتا فرمایا جبریل اج اپنی اصلی شکل دے اندر نہیں جانا اصلی جسامت دے اندر نہیں جانا اج اپنے آپ نو عاجزی دا پیکر بنا کے اج اپنے آپ نو انکساری دا پیکر بنا کے اج وٹا بن کے نہ جاوی میرے یار کے بوہے دے چھوٹا بن کے حالے رائے تے کنا چھوٹا ہے جبریل نے اپنے آپ نو سمیٹیا ہے کنا سمیٹیا ہے کتاب دے اندر ذکر نہیں ہاں انا کہہ سکدے ہاں جبریل جتنا زیادہ تو زیادہ چھوٹا ہو سکدا سی اتنا چھوٹا ہویا ہے چھت پھاڑی اندر داخل ہویا ہے میرے رب نے بھی دسے جبریل وٹا بن کے
یار تے بوئے تے کھوئی جاوے او پتا نہیں ہو سکدا تے جے کوئی اپنے آپ نو مٹا کے تیرے مصطفیٰ تے جھک جائے بھاوے حبشے دا بلال ہوئے کردا زمین تے قدماں دی آواز جنت وچ سنائی دینی اے تے جبریل چھوٹا ہو گیا اندر داخل ہوئے چھت پھاڑی داخل ہوئے تے ہن مرحلہ اے کہ جگاواں کیں مولا آواز دین لیا فرمائے سیالویاں دے تاجدار غلام فخر الدین سیالوی رحمت اللہ نے فرمائے نے باپ جبریل کے پہلو میں ذرا دھیرے سے فخر جبریل کو کہتے ہوئے یوں پایا گیا اپنی پلکوں سے ترے یار پہ دستک دینا اونچی آواز ہوئی عمر بھر کا سرمایا گیا جبریل آواز نے مختلف طریقے ہوندے نے اٹھو جی بھائی اٹھی دوسرا کسے نے باپ نو جگانا ہوئے آقا نو جگانا ہوئے پیر نو کوئی پیرا نو دبائے گا کوئی ہتھا نو دبائے گا مولا ہاتھ دبا لاں پیر دبا لاں فرمایا نہیں آئی سفر انوکھا ہے جبریل جگان دا طریقہ بھی انوکھا ہونا چاہیے اسلامی بھائی جگاندے نے تے نہ قدماں نو ادلا کے مدینہ اے جبریل تیرا طریقہ انوکھا تے نہیں لا یا الہ العالمین کی کرم فرمایا ویکھنا میرا یار ستا کن پیا بولو چا سبحان اللہ اللہ سبحان اللہ میرا حبیب آرام کن فرمانے فرمایا سر بھی ڈھکیا ہے ولیل زلف بھی ڈھکی ہوئی ہے ماں ساک دے کاجل والے نے انہوں بھی ڈھکے نے وما ینتی کو انلا وادی زمال انہوں الا وحیو یو خان دے لما لم نسلا دی چھاتی اے سارے میرے مصطفیٰ کریم دے ڈھکے ہوئے نے گھٹنے مبارک بھی پنڈلیاں بھی سونا پیر صرف خالی فرمایا جبریل بختان تے ناز کرے میرے نبی دی ظلم بھی ڈھکی چہرہ بھی ڈھکیا سینہ مبارک بھی ڈھکیا گھٹنے تے پنڈلیاں بھی ڈھکیاں رہے اپنے بختان تے مقدرہ تے ناز کرے میرے یار دے قدم عین شریف ہے تے تلویاں تے چادر نہیں جبریل اڑائی ہو دے اپنے کافوری لب میرے یار دیاں تلیاں تے رکھ کے بوسا دے لے چمنا تیرا کم ہوگا یار نو جگڑا ہے خدا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تاکید نعرہ حیدری حیدری اچھا جبریل نے ایک واری تلیاں تو چومیاں میرے سرکار نے کپڑا ہٹایا ویکھیا پھر اکھاں بند کیتیاں کر لے شوق پورا میرے نبی نے اکھاں بند کیتیاں جبریل چم دینے میں کیا چم چم کے تلیا اے حسین جگایا چم چم کے تلیا جگایا اتنے بندے بیٹھے ہو بے ملے دے قریب قریب والیاں گھراں تائیں تے آواز پہنچی سکدی ہے تے کوئی زبان خاموش نہ رہے میں پہلے تھانوں نہیں آکھیا نا کوئی میں شعر ایندا پڑھے اے شاید پہلا ہوے تے آخری ہوے تے رل کے پڑھ لو چم چم کے تلیا حسین جگایا چم چم کے تلیا حسین جگایا ہاں جی چم چم کے تلیا اچھ پڑھنا چم چم کے تلیا حسین جگایا چم چم کے تلیا دربان بن کے ہے جبریل
چلیا حسین نو جگایا چم چم کے تلیا حسین نو جگایا نوتہ بن کے جبریل آیا چم چم کے تلیا آنجی چم چم کے تلیا جبریل میرے نبی دیا تلویا نو چمدا پیا ہے میں کیا سدرت المنتہا دا رہشی ہے ایک لکم میں 24,000 نبی آدھا صحابی ہے پر آج تو بھی معراج نو پہنچ گیا ہے تینو بھی میرے نبی دے تلوے چمن دی سعادت نصیب ہوئی ہے پوچھنا سنا کی مقام گویا کہتا ہے آقا تیری معراج کے تو لوح قلم تک پہنچا اور میری معراج کے میں تیرے قدم تک پہنچا میں کیا جبریل دسنا کوئی لطف نہیں ملیا کہ لگا ہاں جنت نہ جنت کی کلیوں میں دیکھا مزہ جو محمد کی کلیوں میں دیکھا جبریل امین نے تلیاں نو چومیا سرکار نے چہرے انور تو چادر ہٹائی دیکھیا چمدا پے پھر اکھاں بند کیتیاں چم لے شوق پورا کر جبریل نے شوق پورا کیتا نال ہی عرض کیتی سونا صرف میں ہی تے شوق نہیں رکھدا سلامت رہی اے میرا شوق ہے کہ آپ دیاں تلویاں نو چما بوسا دیوا پر اج کوئی ہور شوق ہور ذات نہیں رکھدی اے میرا شوق ہے دل کر دے چمنا رہا پر میں حکم ہے اے میرے آقا جو حکم لے کے آیا میں بھی چاہتا سی میرا شوق پورا ہوں گا جائے صبح قیامت تک آپ دی نورانے بابرکت مطر نمبر تلوی آلوں گو سے دینا رہا لیکن اس ذات نے حکم دے کے بھیجیا ہے میں تے شوق پورا کر لیا او ذات فرما رہی ہے میرے سونے نبی نو پیغام دے سونا آ جا میں اللہ بھی تینو ملن دا شوق رکھدا عربی دے لفظ نے ان اللہ اشتاق الی لقائک یا رسول جبریل نے عرض کیتی آقا اللہ پاک آپ نو ملن دا شوق رکھدا اللہ پاک آپ نو ملن دا ملاقات دا شوق رکھدے نے تے یاراں دی ملاقات دا رات دا وقت کتنا سہانا پیارا ہوندا رب نے ملاقات واسطے رات نوں چنیا سی برادران گرامی قد فرمایا یار یار نوں ملن دا شوق رکھ دے تے میں کہنا بنایا بھی اس ودو ہا مکھڑا میرے اللہ نے زلف دتی تے ولال میرے اللہ نے پیشانی عطا فرمائی تاہا نورانی تے میرے اللہ نے مذاق دے کاجل والے میں عطا فرمائے تے میرے اللہ نے انو الا وحیوخا دے لب عطا فرمائے تے میرے اللہ نے وما ینتقون الحوادی زبان عطا فرمائی تے اللہ نے یاسین دے دندان عطا فرمائے تے اللہ نے وما رمی تزر مئی کا دے بازو اللہ نے عطا فرمائے یا اللہ بنایا بھی آپ حسن بھی آپ عطا فرمایا ہے جمال بھی آپ عطا فرمائے پھر بھی کہنا ہے میں ملن دا شوق رکھدا پھر بھی فرمانا ہے سونا میں ملن دا شوق رکھدا ان اللہ ہستا کہلا لکا یا رسول اللہ مولا بنایا بھی آپ حسن بھی آپ عطا فرمایا تے پھر ملن دا شوق وی رکھنے فرمایا اونج تے میں نینے آ پر دل کردا اے اج یار نو سامنے وا اج یار نو میں سامنے بٹھاواں
او میرے جلوے میں کہ میں اس دے حسن تے جمال نو دیکھا میں کیا کرنا یارو اج 14 صدیاں بعد تا کوئی مولوی اس نبی ورگا کیوں ہو سکدا ہے تے میں کیا کرنا او ذات کنی سونی او سی جنوں ملن دا شوق خدا رکھدا ہے ان اللہ ہشتا کا الہ لکائے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ کتنے سونے ہو سو اللہ پاک بھی فرما دین قد نرا سونے چہرہ چکھیں دے تیرے ال تک دا ٹوریں تے تیرے ال ویکھنا الذی یراک حین تقوم کھلوویں تے تیرے ال ویکھدا متکلبک فی الساجدی ٹوریں تے تیرے ال ویکھدا فینک بیا یون نمول اے حبیب تسی تے میریاں اکھاں وچ وسدے ہو وہ کتنا سونا ہو سی جنوں رب ملن دا شوق رکھدے میرے آقا نے فرمایا چلیے عرض کیتی آقا پہلے کچھ کم نہیں میرے آقا صلی اللہ علیہ وسلم دا سینہ مبارک کھولیا گیا قلب اتھر نو نکالیا گیا زمزم دے نال دویا گیا پھر اسی جگہ تے رکھیا گیا اس واقعے نو اے واقعے شک صدر بچپن دے اندر بھی ہوئے چار واری زندگی سرکار تے مستشرقین عیسائی یہودی سائنسدان لوگ یا میڈیکل والے نہیں سی منندے وہ کہندے سن کہ کیویں ہو سکدا جی دل باہر نکل جائے تے بندہ زندہ رہ جائے آکھدے نے ہو ہی نہیں سکدا اے مسلماناں نے جھوٹ گھڑیا ہے انعوذ باللہ معاذ اللہ قران اس سچ بات نہیں حدیث پاک اس سچ بات نہیں لیکن اج میڈیکل سائنس جدو اس مقام تے پہنچی ہے کہ لوگاں دے دل باہر رکھ کے انہاں دا علاج کیتا جا رہا ہوندا ہے تے انہاں نوں بھی پتہ چل اور اسی اج علی وجہ البصیرہ تے اعلان کرنے آ تیری میڈیکل سائنس تے اج اس بات تے پہنچی ہے کہ جسم چوں دل نکال کے کچھ لمحے کچھ عرصے واسطے عام انسان نو زندہ رکھیا جا سکدے او جس مقام تے تو اج پہنچیا ہے مدینے والا مسجد نبوی دے اندر مسجد نبوی دی چٹائی تے بہ کے اعلان کر کے دسیا ہے اسلام دی ابتدا ہے سائنس پہنچ نہیں سکدی تے یاد رکھنا علماء ذکر کردے جویں جویں سائنس ترقی کر دی جائے گی ایویں ایویں اسلام دی اقانیت واضح ہوتی جائے نعرہ تکبیر نعرہ رسالت عرب اصیل کے لیے فطری اصول زندہ ہے جو بن میں رہ کے بھی تھاروں کے پھول زندہ ہے جشن نبی منا کر بتاتے ہیں زمانے کو ہمی وہ لوگ ہیں جن کا رسول زندہ ہے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری سائنس اپنی چند تے واپس آیا نا سائنس دانو آدھے بھی چند تے کوئی بڑی لمبی جی لکیر ویکھی لگ دے بہت کوئی حادثہ ہوئے میں آکیا تینو چند تے حادثہ نظر آیا میں نو آمینہ دلال دی انگلی دے اشارے دا کمال دا ایمیں ہمیں اسلام واضح ہوندہ جائے گا جمیں جمیں نا دی سائنس تے سائنس ہوتے کتے پہنچے جتے رب دا قرآن پہنچا دا یقین ہونا چاہی دے شک صدر ہویا پھر عرض کی تھی سونا رب کو لے جانے ذرا دولہ نہ بنا لی میرے نبی نو دولہ بنایا گیا حسن دیتا گیا میرے سونے نبی نو جنتی لباس پہنایا گیا جبریل نے میکائیل نے اسرافیل نے کسے نے جنت دی دستار کسی نے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا جبا کسی نے لباس پہنے پہنایا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے میں کہنا اج کوئی دلہا بنے لوکی آخنے نے بڑا روپ چڑھیا ہے اج چنی اوٹ دے جوان دلہا بنن کہنے نے روپ چڑھیا ہے جب عبداللہ دا دلہ یتیم دلہا بنیا ہے صلی اللہ علیہ وسلم تسلیما کثیرا کثیرا کتنے حسین مناظر ہون گے اللہ حضرت نے اسی واسطے فرمایا ہے خدا ہی دے سفر جانے پر غم دکھاؤں کیوں کرے تجھے وہ عالم جب ان کو ظلمت میں لے کے قدسی جنا کا دولہا بنا رہے تھے اتار کر ان کے رخ کا صدقہ یہ نور کا بٹ رہا تھا بالا کہ چاند سورج
مچل مچل کر جبی کی خیرات مانگتے تھے بچا جو طلبوں کا دھوئے بنا وہ جنت کرنگروغن جنہوں نے دولہ کی پائی اترن وہ پھول گلزار نور کے تھے آپ فرمانے ہیں جدو دولہ بڑھایا گیا نا تو دولہ بڑھایا جائے تو لوگ کی وہ دے چہرے تو وار دے فرمایا سونا دولہ بڑھ دے اللہ یار دے مکھڑے دا صدقہ کائنات اچھ نور بڑھ دے اتار کر ان کے روح کا صدقہ یہ نور کا بٹ رہا تھا بڑا تو نور کی نہیں دے فرمایا چند نور سورج نور پر چاند سورج مچل مچل کر جبیں کی خیرات مانگتے تھے دعاں دے اڑی لگی مقابلہ اللہ کرے سونے دی پیشانی دا صدقہ جڑا نور ہے او سانو نصیب ہو جائے بچا جو تلووں کا دوون بنا وہ جنت کا رنگ اور روغن فرمایا جڑا تلیاں دے نال لگ کے دوون کینو آکھ دے نے دوون کہندے نے اس پانی نو جڑا جسم دے نال لگ کے جدا ہو جائے عربی دے اندر اس نو مستعمل پانی کہیا جاندا دھومن کہندے نے جڑا جسم نہ لگے جدا ہو جائے تے اللہ حضرت نے فرمایا بچا جو تلووں کا دھومن غسل دے اندر جڑا پانی سرکار دے پاؤں مبارک دیاں تلیاں نال لگ کے جدا ہویا فرمایا او دا مقام کی بنا وہ جنت کا رنگ و روغ جنت نو سجایا گیا اس پانی نال جڑا یار دیاں تلیاں نو چوم کے علیحدہ ہویا بچا جو تلووں کا دھوون بنا وہ جنت کا رنگ روغن جنہوں نے دولہ کی پائی اترن دوسرے مقام دے آپ نے فرمایا اعلی حضرت نے جن کا دھوون ہے آب جن کے تلووں کا دھوون ہے آب حیات ہے وہ جان مسیحا ہمارا نبی ادھر فرمایا آپ نے دولہ جدو بن دے نا تے عموماً جڑا لباس پایا ہوئے وہ اتاریا جاندا ہے نواں لباس سوہریاں دی طرفوں نو پوایا جاندا ہے تے پہلا لباس عموماً وہ پہنان والے نو دے دتا جاندا ہے تے اعلی حضرت نے فرمایا اس نو اتراں فرمایا جڑا اتاریا گیا لباس سرکار نے جو اتارے آپ نے فرمایا جنہوں نے دولہا کی پائی اتراں یہ لباس کدھر گیا تے یاد رکھنا اے لباس میرے آقا کدھروں تشریف لے آئے نے جدوں واقعہ پیش آئے سونا نبی طائف چ مڑ کے آئے طائف دا واقعہ تسی جاننے میرے آقا تبلیغ کرن دے واسطے گئے نے طائف دے سرداراں نے بچے میرے مصطفیٰ دے پیچھے لگا دیتے نے کہندے نے جی شاعر آ گیا ہے میرے آقا فرماندے نے کولو لا الہ الا اللہ تفلحو اس وقت میرے آقا تشریف لے آئے نے جب میرے نبی دے جسم سے پتھر لگ دے نے لوکی کہندے نے آقا کدے نے میں فرمایا جب طائف دے اندر میں موجود سی بڑے مشکل حالات سن لوکی پتھر مار دے سن میں رب دا یار پتھر مار کھا کھا کے زمین تے تھک کے بہ جایا کردا سی پھر میں نو پکڑا چ پکڑ کے اٹھایا کردے سن پھر میں اللہ دا پیغام سنایا کردا سی پھر پتھر مار دے سن میں تھک کے بہ جاندا سی اج لباس جس لباس تے پتھر بھی لگے ہوئے جس لباس تے لوگاں نے کوڑا بھی ڈالیا ہے اج او لباس جڑا میرے نبی دے جسم دے نال سی او طائف دے بدبخت لوگ جنہاں نے گرد و غبار میرے نبی دے جسم تے لباس تے ڈالیا سی لیکن یاد رکھنا او تے لباس تے پتھر مار دے رہے نے پر میرے رب نے اس لباس دا مل پا چھوڑیا جنہوں نے دولہا کی پائی اترن اعلی حضرت فاضل بریلوی فرماندے نے میرے نبی نے لباس اتاریا ہے اے نہیں کہ مکہ مکرمہ دے پہاڑاں دے ٹیلے آ میں رہ گیا ہو اے نہیں کہ صفا پہاڑی تے مروہ پہاڑی تے رہ گیا ہو جی ہن اس لباس دی کی ضرورت ہے جنتی جوڑا جو پہنا لیا گیا ہے نانا فرمایا لباس نشان والا ہے میرے رب رب نے اس لباس نو بھی تقسیم فرمایا ہے اے اعلی حضرت کتے تقسیم فرمایا فرمایا جنت جنت اندر باغ میں نور دے پودے
انہاں باغاں دے اندر نور دے پودے وے انہاں پودیاں تے نور دے پھل بنے فرمایا سونے نبی دا لباس انہاں پھلاں نوں عطا فرمایا گیا جنہوں نے دولہا کی پائی اترن وہ پھول گلزار نور کے تھے میرے آقا ہی دولہا بنے براق لے آیا گیا سواری واسطے میرے آقا نو عرض کیتی گئی سرکار براق تے سواروں لگے میرے آقا نے اکھاں دے اندر آنسو سرکار دی اکھاں دے اندر آنسو آئے ہنوا دی لڑی جانی ہوگی جبریل نے پوچھیا جے رون دے کیوں آئیتے اللہ دے نال ملاقات آج اتنی عظیم شان تے رفت نو نصیب ہونی ہے آج رومن دی بات سمجھ نہیں آنی میرے آقا نے فرمایا کی دسا پیارو نہ کیوں یاد رکھنا میرے دوستو آج کسی نو مقام مل جائے آج ساڑھے جو کسی نو ملی لیا اللہ پنجاب شباز شریف بلا لے آو جی فلا راجہ صاحب نو چودری صاحب نو بھٹا صاحب نو بلایا گیا ہے جیڑا بھی جائے گا اپنے آپ اتنا بلند سمجھے گا عرفہ سمجھے گا اپنے بھائیاں تک نو بھول جائے گا وزیر اللہ اس پہنچن تک پر میرے سونے نبی اج اللہ دی ملاقات واسطے جا رہے ہیں اے پہلا قدم ہے جڑا پورا اگتے رکھنا ہے میرے نبی سوار نہیں اکھاں دے اندر آنسو آئے ہیں فرمایا جبریل نے عرض کی دیا کہ روتے کیوں فرمایا جبریل میں تے عرش اعلیٰ تے جا رہا وا اج میری سوار برا کے روندا اس واسطے کل پل سرات میرے غلاماں دا کی بنے پل سرات کی بنے گا اللہ پاک نے فرمایا جبریل دیر نہ کر یار نو لے آ سونے نو کہہ دے جڑا تیرا غلام ہوئے گا رتی بھروی ایمان ہوئے گا جب پل سرات آئے گا بجلی دی طرح گزار پیا ای وجہ جبریل جدو سدرہ تے پہنچیا نا تے سرکار نے پوچھا سی اللہ کا من حاجہ اے جبریل اج دس کوئی لوڑ ہی تے میں اللہ پاک کو رجانا تیری لوڑ میں گڑا گیا کوئی حاجت ہے تے جبریل نے کی عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک حاجت ہے ان کیوں اے جبریل نے جبریل نے عرض کی تھی آقا ایک حاجت ہے دل کر دے جدو آپ دے غلام قیامت والے دن پل سرات تو گزرن لگن میرا رب مینوں اجازت دے میں پر پل سرات تے بچھا دے میں اپنا پر پل سرات تے بچھا دے آپ دے غلام گزرن جبریل ایک گل کیوں کیتی کوئی اور بھی کر سکتا سی علماء نے لکھیا اس واسطے جبریل نو پتا سی سونے تاں خوش ہونے جدو میرے امتیاں پل سرات تو گزر جبریل نو پتا سی کہ آقا دی خیش ہے کہ میرا کوئی امتی پل سرات تو ڈگ کے جہنم دیاں گہرائیاں وچ نہ جائے اس واسطے جبریل نے آقا نو خوش کرن امتیاں دا سہارا لیا امتیاں تو بچان دا سہارا لیا تاکہ سونا مصطفیٰ راضی ہو جائے جے سونا مصطفیٰ راضی ہو گیا تو سونا خدا راضی براق تے سوار ہون لگے براق تھوڑا جا مچ لیا علماء نے لکھیا کیوں ناز کیتا ہونے وجد آیا ہونے جو میں اوہد پاڑ دے تشریف لے گے اس بت اوہد پاڑ کمڑ لگ سرکار نے فرمایا اس بت اوہد اوہد ٹھہر جا کیوں پیا کم نے سونا تیرے قدم لگن تے دل نو خوشی ہوئی کہ جدے نال میں پیار کرتا جو نے قدم میرے تے ٹکائے سرکار نے فرمایا نے اے پہاڑ آدھا جبل یحب نا ونحب ہو اے ساڈے نال پیار کرتا ہے تے اسی دے نال پیار کرتا ہے وہ پتھر بھی شان لے گئے جنہاں نال مدینے والا پیار کرتا ہے اچھا اس پہاڑ تے سرکار نے قدم رکھ جویں او پہاڑ وجد دے اندر آیا ایویں اج براق بھی آیا میں کنیاں قسمتاں لاں 40,000 ہن انہاں چوں میں کلا جدے تے آمینہ دے لال نے سواری کرنی وجد دے اندر آ گئے اچھا براق آکھدے کینوں نے براق برق توے تے برق ہے جڑی آسمان تے بجلی نہیں چمکدی اللہ نہ کرے کہ نہیں ڈوے تے ہر چیز نو تباہ و برباد کر دیں دی اس نو آکھ دینے برق یقاد البرق یختف ابصارہم اللہ نے قرآن مجید دی دوسرے مقام تے پہلے سے پارے دی اس برق نو آکھ دینے تے او بجلی ایس بجلی نالو
لخوک ہا درجے تیز بھی ہے طاقت پاور وچ زیادہ ہے سائنس داناں دی کوشش ہے کدھر کوئی قابو ایک واری تھوڑی جی بھی آ جاندی تے پوری دنیا دے لوڈ شیڈنگ والے مسئلے ختم ہو جانے لیکن قابو نہیں آ رہی اس نو برکات دے نے جے اج درخت تے گرے تے اونوں جلا دے چھت تے گرے تے چھتاں نو جلا دے لوہے تے گرے تے لوہیاں نو جلا دے جڑی لوہا پتھراں نو جلا دیندی ہے سونا نبی اس تے سواری فرما رہے تے پھر صرف برک نہیں براق اس میں مبالغہ داسی گئے جیڑا بجلیاں دا مرکز ہوئے اس مرکز نو براق براق آکھ دے میرے آقا اس تے سوار ہوئے نے اس براق تے سواری فرمائی فرمایا اتنا تیز ہے جتھو تک نہ اس براق دی نظر جاندی ہے اتھو تک اس دا ایک قدم جاندا ہے ایک قدم اتنا جس سونے نبی دی سواری اتنی رفتار رکھ دیئے اس سونے شاہ سوار دی رفتار نو کون سمجھ سکدا ہے تے دوجی گل جڑے آکھدے نے اسی نبی ورگے ہمیں کیا میں 27 دی تار لے کے ایک ساکٹ دے اندر لگا کے اس مولوی صاحب دے اندر بنائی گئی میں بٹن دمانا دا 27 دی تار نو پھڑ گا اودر اودے ہاتھ وچ لے کے اندر ساکٹ دے اندر لگا کے بٹن دمایا گیا مولوی صاحب راہ فرار اختیار کرن گے دوڑ جائے گا نس جائے گا بھی میں جل جاواں گا مر جاواں گا بجلی دا کرنٹ لگے گا میں کہ تیرے کولو اے بجلی بھی برداشت نہیں ہونی تے ریس کردا اے مدینے دے تاجدار دا جڑا دنیاوی بجلی تو لوکھا درجے زیادہ طاقتور برک تے برک دا مبالغہ براق تے سونا سواری کر رہا ہے برادران گرامی قدر آقا نے سواری فرمائی تے پہلا سٹاپ مدینہ منور معراج کتوں شروع ہوئی سی چلو ہن بہت سن لیا نے میرا خیال ہے تھکے بھی بیٹھے ہو گھنٹے تو ٹائم ہی اتنے ہو گیا اللہ رب العزت آپ دی میری حاضری قبول فرمائے لیکن میں گل کر ہی نیا مسجد حرام تو شروع ہوئے مدینہ شریف پہلا سٹاپ سی سرکار فرما دے میں لمیاں لمیاں کھجوراں اونچیاں اونچیاں ویکھیاں پہاڑ ویکھے سواری اتھے اتری تے میں دو رکعت نفل پڑھے جبریل کو پوچھے کیڑی تھائے جبریل آکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یثرب بتہائے تے آن والے وقت وچ تسیں ایتھے تشریف لے آنا ہے ہجرت کر کے اسی جگہ تے آپ دا روضہ انور وی ہونا ہے اس واسطے تے دو رکعت نفل پڑھ لو تے رب چاہندا تے ڈائریکٹ بلا لیندا مدینے کیوں گلیا اس واسطے جے یار میں خدا نو ملن آوے تے میں مدینے او چکر لوا کے اپنے کو لے اوناں تاکہ قیامت تک آن والے غلاماں نو پتہ چل جائے ڈائریکٹ آن دا فائدہ نہیں جے آنا ہے تے مدینہ منورہ دا چکر لا کے اللہ آپ دی میری حاضری قبول فرماون و آمین